اکیلا ہی چلا تھا میں جانب منزل، اکیلا ہی چلا تھا میں جانب منزل، لوگ ملتے گئے کارواں بنتا گیا۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتوں منگدا نبی ہووے، جتوں منگدا حسن ہووے، جتوں منگدا حسین ہووے، جتوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ پیغام مصطفیٰ مولا میں گر گر پہنچاواں گا، تیری توحید میں مولا ہر تھاں تے سناواں گا، سناواں تیری توحید مولا، کوئی ایسی میٹھا ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتوں منگدا نبی ہووے، جتوں منگدا حسن ہووے، جتوں منگدا حسین ہووے، جتوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ میں سر اپنا میرے مولا تیرے در تے ہی جھکاواں گا، میں دکھ اپنے میرے مولا صرف تینوں ہی سناواں گا، سکھاں دا دن روے چڑھدا، سکھاں دا دن روے چڑھدا، سکھاں دا دن روے چڑھدا، دکھاں دا ہر دن پراں ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتوں منگدا نبی ہووے، جتوں منگدا حسن ہووے، جتوں منگدا حسین ہووے، جتوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ ابو بکر عمر عثمان علی دی شان سناواں گا، حسن حسین دا پیغام مولا جگ تے پہنچاواں گا، میری زبان تے جاری، میری زبان تے جاری، مولا تیرا قرآن ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتوں منگدا نبی ہووے، جتوں منگدا حسن ہووے، جتوں منگدا حسین ہووے، جتوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔
حشر دے دے میرے مولا نبی پاک کی شفاعت فرما نبی پاک دے ہتھاں چوں حوضے کوثر دا جام پلا فدا میرے نبی مینوں سینے لاویں فدا میرے نبی مینوں سینے لاویں اللہ ایسا ہی سماغوں میں اللہ ورگا زمانے وچ بیماراں نوں شفائے کاملہ نصیب فرما تنگ دستیاں دور فرما شاہ بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما اے میرے اللہ کئی پہنا ویراں دی نعمتوں خالی نے نیک ویر عطا فرما اللہ کئی والدین اولادوں محروم نے اللہ نیک صالح اولاداں عطا فرما میرے شاہ ساڑھے جو جنہاں دے والدین پہنا بھائی فوت ہو گئے نے انہاں دیاں قبراں نوں منور فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نوں بلند فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما مولا جنو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما یا رب العالمین اجے ابتدائی مراحل اندرے مولا انہوں جلد تکمیل تک پہنچا انہوں پورے علاقے واسطے منارہ نور بنا اللہ انہوں توحید و سنت دا سر چشمہ بنا اللہ انہوں کتاب و سنت دا پیغام پوری دنیا تک پہنچا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ أجمعين